لو جی، میرا آ گیا جی شہزادہ، سوہنا ویر، طیب بلوچ۔ ایہہ جناب طیب آ گیا جناب، پنڈ دی طرف گیا سی۔ آ کی لین گیا ہیں پنڈ؟ کچھ نہیں۔ ہاں، ایہہ کی پھڑیا ای؟ رس۔ او خیراں۔ صبح دے جناب ناشتے تگڑے، رس تے ایہہ جناب ایہناں دا ناشتہ ہوئے گا۔ او، میں ہی ادھے کھائی جانے نیں۔ زاہد، اج کیہڑے پاسیوں لانی اے؟ اج لاب پٹن چلے آں۔ تے لاب اودھروں نہیں پٹنی؟ نہیں۔ کیوں؟ اوہ اوتھے لاب۔ اودھر ہی جانا، اوس سائیڈ تے؟ آہو، ایہہ ہلے چھوٹی اے۔ آہو، ایہہ لاب جی ایہہ چھوٹی اے۔ تے اوہ زبیر ہوناں دی کیہڑی سی؟ زبیر ہوناں دی اوہ جیہڑی پٹ لئی نیں۔ اوہ والی؟ ہاں، ہاں۔ مونجی جناب ہر پاسے جیہڑی اے، اوہ لگ گئی اے۔ کجھ اگلی سائیڈ تے ساتھی لگے نیں، اوہ دور اے، کیمرے توں وکھانا بڑا اوکھا اے۔ تے ایہہ ہر طرف جیہڑی نا مونجی آ، ویکھ سکدے او۔ ایہہ ساڈے ڈیرے دے نال نال وی جیہڑے نیں لوکاں نے کافیاں نے ایہہ لا لئی۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، تہانوں اپنے چینل پنجابی ولاگ تے خوش آمدید کہنے آں جی۔ تے ڈیرے دے اُتے آئے آں جناب، سویر دا بڑا خوبصورت موسم، ٹھنڈا ٹھنڈا۔ تے اوہ پچھے جان ڈئے نیں اپنا زاہد ہونی لاب لان واسطے۔ تے سویرے سویرے لاب دا جیہڑا نا اوہ مزہ آندا اے، کیونکہ بعد دے وچ جدوں دھپ لگ جاندی اے تے فیر گما جیہڑا نا اوہ بڑا ہو جاندا اے تے فیر دل نہیں کردا مونجی لان تے۔ تے ایہو جیہے اگر چار دن مل گئے تے مونجی دی جیہڑی اے نا چس آ جانی لان دی، ٹھنڈے ٹھنڈے لا لینا ایویں۔ تے جنے جناب اپنا پورے جیہڑے نیں نا اوہ ریڈی ہوئے نیں جان واسطے۔ طاہر، او طاہر، ایدھر۔ کنے کلے لگ گئے ایہہ؟ ہیں؟ 10 کلے۔ 10 کلے۔ زاہد، اج کیہڑے پاسیوں لانی اے؟ اج لاب پٹن چلے آں۔ تے لاب اودھروں نہیں پٹنی؟ نہیں۔ کیوں؟ اوہ اوتھے لاب۔ اودھر ہی جانا، اوس سائیڈ تے؟ آہو، ایہہ ہلے چھوٹی اے۔ آہو، ایہہ لاب جی ایہہ چھوٹی اے۔ تے اوہ زبیر ہوناں دی کیہڑی سی؟ زبیر ہوناں دی اوہ جیہڑی پٹ لئی نیں۔ اوہ والی؟ ہاں، ہاں۔ اوہناں دی تگڑی ہوئی، اوہناں دی وڈی، تہاڈی چھوٹی اے۔ اوہناں نے کھاد ڈبل پائی اے۔ اچھا۔ آ بنیور، آ بنیور۔ ایہہ جی بنیور آیا ساڈا بنیور۔ مونجی جناب ہر پاسے جیہڑی اے، اوہ لگ گئی اے۔ کجھ اگلی سائیڈ تے ساتھی لگے نیں، اوہ دور اے، کیمرے توں وکھانا بڑا اوکھا اے۔ تے ایہہ ہر طرف جیہڑی نا مونجی آ، ویکھ سکدے او۔ ایہہ ساڈے ڈیرے دے نال نال وی جیہڑے نیں لوکاں نے کافیاں نے ایہہ لا لئی اے۔ تے ہور تقریباً اک ہفتے دا مرحلہ اے۔ لوکاں نے جناب مونجی لان توں بالکل ویہلے ہو جانا اے۔ فیر انتظار کرنا اے 4 مہینے ایہدے پکن دے اُتے۔ تے جدوں پک جانی اے جناب، گھراں چ چول نویں جیہڑے نیں نا، اوہ آ جانے نیں۔ تے جے لگ گئی بھئی زاہد، جے دھپ لگ گئی تے فیر کی کرو گے؟ مونجی لاواں گے، ہور کی کراں گے؟ نہیں تے دھپ دے وچ تے فیر؟ کوئی گل نہیں۔ آئے فیر جناب پورے تہاڈے جیہڑے نیں نا دھپ کی آندی؟ برانڈ نکل آنے نیں، ہیں؟ بارش ہنے فیر آن والی تھوڑی دیر تک، تے دھیان نال ای۔ بارش آنی اے اج وی؟ ہاں جی، نیٹ ویکھو جناب، پورا 2 ہفتے بارشاں دے جے، 2 ہفتے لگاتار بارشاں ہونیاں نیں۔ سانوں فیر ایس بیڑی تے وی لے کے جایا کرو گے۔ کوئی گل نہیں جناب، کشتی بنوانے آں اپنا، آرڈر دینے آں کشتی دا، کشتی دے اُتے تہانوں لے آواں گے، کشتی تے کھڑا کراں گے تے انج ای آ کم چلنا۔ او طاہریا، طیب کتھے گیا ای؟ ددھ دین۔ اوہنے کدوں گھر آنا ای؟ پتا نہیں، صبح لگے۔ آپ ای آ جاندا اوہ وی۔ چلو یار، اللہ دے سپرد جاؤ تسی، اسی فیر چلنے ڈیرے دی طرف۔ سارے جناب جنے تر گئے نیں اوہ پنیری پٹن، تے پنیری پٹ کے تے اپنا کٹھی کر کے تے فیر جیہڑی اے نا اوہ لاب لانی اوہ شروع کرن دے۔ تے اسی چلنے آں جناب ڈیرے ول، تے اوتھے تہانوں وکھانے آں بچے جیہڑے نیں نا، اوہ لان ڈئے نیں جام نوں، ایہہ دوروں نظر آن ڈئے نیں۔ تے اوہناں نوں پچھنے آں سویرے سویرے تسیں بھائی کدھر آ گئے او؟ سویرے سویرے جناب، اوہ ویکھ سکدے او بچے جیہڑے نیں نا، جام نوں اکٹھے کرن آ گئے نیں۔ تے اوہناں نوں پچھنے آں کہ سویرے سویرے تسیں کدھر آئے او تے کیوں اینی سویرے سویرے ایدھر نوں آ گئے او کھیتاں دی طرف؟ تے ایہہ جناب، ایہہ بچے لگے جے جامنواں دے تھلے جام نوں اکٹھے کرن۔ ہاں وی شہزادیو، کدھر آئے او؟ جام لین۔ سویرے سویرے؟ سویرے سویرے جامنو موٹے تے ٹھنڈے ہوندے نیں، جانے وی نئیں ہوندے، بوہتے ہو جاندے نیں۔ او خیر اے، توں کدھر آیا ایں؟ میں جامنو لان۔ اچھا۔ جدوں اسیں چھوٹے ہونے ہاں نا، تے اسیں وی جناب ایہی کم کرنے آں، سویرے سویرے جامنواں دی طرف آ جانا تے شاپر بھر بھر کے اکٹھے کرنے۔ تے اج اوہ بچے جیہڑے نیں، اوہناں نوں ویکھن ڈئے اپنی جگہ تے بڑی خوشی ہوندی اے۔ کنے کو اکٹھے کر لئے نیں زین؟ او خیراں، او خیراں۔ دھیان نال تھلوں کیڑے شیڑے ویکھ کے۔ سنن ڈیا؟ ہاں جی۔ آہو۔ چاچو، کوئی شاپر ہے وے؟ کی کرنا ای؟ جامنو پانے نیں۔ تے تیرے کول ہے تے سہی اے۔ ایہنوں دینا اے، منگن ڈیا۔ یار، میرے کول موبائل واسطے ای۔ تے اوہی دے دے۔ ہاں یار، لؤ جناب، ایہہ لؤ جی، ایہہ لؤ جناب شاپر۔ اکٹھے کرو رج رج کے اپنا جناب۔ کیڑے شیڑے کوں بچ گئے ہیں۔ آہو، بہتا اپنا پتر ایتھے دیر نئیں رہنا، جلدی جلدی واپس تر جانا۔ ٹھیک اے فیر، گڈ بائے، ہیں؟ اوکے۔ واہ، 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 کی کرن ڈیا، کی کرن ڈیا؟ کدھر چلا بھنیویا؟ پنیری بھٹہ۔ تے ایہہ کی چک لیا سویرے سویرے؟ پانی پینے۔ ہیں؟ پانی پینے۔ مینوں وی یار پیا بڑی پیاس لگی اے۔ تھوڑا سارا پٹرول جیہڑا نا اندر پا لیا، ٹھنڈا پانی سویرے سویرے ملیا، بڑا مزہ آیا۔ ایہہ بطخاں ساریاں نہا کے آئیاں نیں تے ہن اپنے آپ نوں خارش کرن ڈئیاں نیں۔ آ خیراں، خیراں جی خیراں۔ لؤ جی، میرا آ گیا جی شہزادہ، سوہنا ویر، طیب بلوچ۔ ایہہ جناب طیب آ گیا جناب، پنڈ دی طرف گیا سی۔ آ کی لین گیا ہیں پنڈ؟ کچھ نئیں۔ ہاں، ایہہ کی پھڑیا ای؟ رس۔ او خیراں۔ صبح دے جناب ناشتے تگڑے، رس تے نال چاہ۔ چاہ۔ رس چاہ دا مزہ سویرے سویرے، ٹھنڈا موسم۔ توں بلوچا کتھوں آیا؟ دودھ دین گیا۔ دے کے آ گیا؟ ہاں۔ چلو جناب، رکھو رس تے چاہ بنائیے فیر۔ آ خیراں، کہندے نیں جی چاہ بنائیے تے چاہ پیے۔ اج چاہ رس دا ہوئے گا ناشتہ۔ ہیں؟ تے کدوں کرنا ناشتہ؟ کل لگے۔ ہائے، رس اگے کرنا، دوستاں نوں آیا رس۔ ایہہ جناب ایہناں دا ناشتہ ہوئے گا۔ او، میں ہی ادھے کھائی جانے نیں، ہیں۔ او طیب۔ ہاں۔ طیب۔ ہاں۔ توں نئیں گیا لاب لان؟ میں نئیں گیا۔ کیوں؟ ہاں جی۔ تے کدوں جانا ای؟ میں نئیں ہلے۔ ناشتہ کر کے جائیں گا؟ ہاں۔ چل فیر ناشتہ کر سپیڈو سپیڈ۔ یار نہ لڑو تسیں، کیوں لڑن ڈئے آپس دے وچ؟ او مجاہد، نہ یار اوہنوں کجھ کہہ نہ۔ آپس چ جناب لاڈ پیار کرن ڈئے تے لاڈ پیار دے وچ ہی اک دوجے نوں جیہڑے نا ایہہ کوہن ڈئے نیں۔ اوئے، او نہ کرو، انسان بنو اوئے۔ ایہدے نال جی اج دی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ یقین کراں گے کہ انشاءاللہ تہانوں ویڈیو چنگی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس وچ پیارا جیہا کمنٹ کرنا۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔